سانی جوانے بے حیا بنے سانی کورے بے حیا بنے سانی کورے چون کن ٹک ٹاکل بڑا پنن فیس اپلوڈ کر فخر تناز کرن من بنی ات رویس اوس پرد کر بنی ات جسم اوس پرد کرن بنی ات آواز اوس پرد کرن مگر یہ آواز ہو چل کن جن مردن یہ آواز چل کن جن مردن برون کن پراون اے بنی کوئی کیا مین بنیت وچ تے فیل بکل پر کم کومیڈ چی چاہیے ون اڑ چی ونن وسی لانت اڑ چی ونن کم سنز کور چک اڑ چی ونن کم سنز دے حیاء محل سن کور چک اڑ چی ونن کم سنز دے حیاء ماجیو کور چک تجھے گیا پر فکر تو ناز کرن تجھے گیا پر فکر تو خوش گسن مین بنی نانا آ بنی اگر تیری ایک چیرہ ڈھنٹے رٹ تیری کہ جناب محمد رسول اللہ